کرنا چاہنا ہوں مختلف موقعوں تے پیارے پیغمبر علیہ السلام نے مختلف چیزاں دی اہمیت نو اجاگر فرمایا، اہمیت نو بیان فرمایا۔ مثال دے طور تے ایک موقع تے پیارے پیغمبر علیہ السلام نے درود پاک دے حوالے نال انی اہمیت بیان فرمائی۔ صحابی رسول آئے آ کے عرض کر دینے سونیو میری عادت ہے اور میرا جی چاندہ ہے میں اللہ کو لو جدوں بھی دعا کرنا ہوں اپنے مالک دے سامنے جدوں بھی عرضاں کرنا ہوں اللہ دے پیارے نبی جی میں چاہنا ہوں میں اپنی اس دعا نو تینہ حصیاں دے اندر تقسیم کر دیا او دے چو دو حصے میں اللہ دی عبادت کرا اور دعاواں کردہ رواں تے سونیوں ایک حصہ میں توڑے تے صرف درود ہی پڑھ دا رواں تے اللہ دے نبی جی منو اے ارشاد فرماؤ ایک کام ٹھیک رہے گا بھئی میں دو ہی سے عبادت کرم تے ایک حصہ میں توڑے تے درود پاک پڑھ دا رواں نبی پاک علیہ السلام فرمان دینے ہے ٹھیک ہے پر اگر درود زیادہ پڑھے تے تیرے واسطے بہتر ہے ٹھیک ہے پر اگر درود پاک زیادہ پڑھے تیرے واسطے بہتر ہے۔ اچھا اللہ دے نبی جی جنہ ٹائم ہے میری عبادت دا میں دو حصے تو اڈے تے درود پڑھا ایک حصہ میں باقی عبادت کرا دعا شعا کرا آقا پھر ٹھیک رہے گا آپ فرمان دینے ہے تے ٹھیک ہے پر اگر درود اس تو بھی زیادہ کر تیرے واسطے بہتر ہے۔ اللہ دے پیارے نبی جی اگر میں سارا ٹائم ہن گل نوٹ کرنے والی جے اللہ دے پیارے نبی جی میں سارا ٹائم تواڈے تے درود ہی پڑھ دا رہاں میں سارا وقت توڑے تے درود ہی پڑھ دا رہاں اللہ دے پیارے نبی جی میں اور دعا ہی کوئی نہ کرا بس درود ہی پڑھ دا رہاں پھر کیا ڈرے آمینہ دے لال علیہ السلام فرمان دینے اگر انج کرے تے پھر گال سون لال اللہ بن منگے تیریاں ساریاں لوڑا تھوڑا آپ پوریاں فرما دے وے گا اللہ درود پاک دی برکت نال بن منگے تیریاں لوڑاں پوریاں فرما دے وے گا اس واسطے نبی پاک علیہ السلام آپ دے درود و سلام دا می پاندے ریا کرو کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دے دن جیڑا بہتا درود پڑھ دا ہوئے گا جنہ بہتا پڑھے گا اونا قیامت نو بہتا میرے لاغ آگے ہوئے گا سبحان اللہ والا کدا دل نہیں کردہ میں نو پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ نصیب ہو ایتھے تے علاقے دا کوئی چودھری آ جائے علاقے دا کوئی ایم پی اے آ جائے علاقے دا کوئی ایم این اے آ جائے کوئی بڑا وزیر مشیر آ جائے ہر بندے دی ساڑھے چو کوشش ہوندی ہے میں ایدے لاغے رواں میں ایدے لاغے بواں اور یار اونا دی قسمت دے کیا کہنے جنہاں نو قیامت دے دن اللہ نبی پاک دے لاغے بٹھائے گا تے او کون نے جڑے نبی پاک دے درود بہتا پڑھ دے ہوں گے اور بڑی پیاری ایک صاحب دل نے گل کی تھی آندہ او جو نام نبی دا سن کر دعا کرو اللہ نبی پاک تے درود پاک کثرت نہ پڑھن دی توفیق عطا فرمائے او جو نام نبی دا سن کر نہیں درود پچان دے او جو نام نبی دا سن کر نہیں درود پچان دے ملک نورانی حق انان دے تے اے دعا فرمان دے اور
درود نہ پڑھنے والے رب نہ بخشے جنت تینوں رب فرشتے بد دعاواں کرن ڈے رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاوے جنت ہوئے حرام بخیلا تو کیوں کر جنت جاوے تے نام نبی دا سن کر مومن جو درود پچاون سن درود نورانی ملکان او بہت خوشی وچ آون تے دعا کی کر دینے اللہ بخشے جنت تینوں آمین تے کہہ دے ہو اللہ بخشے جنت تینوں تے نار رسول الہی دعا منظور نورانی ملکان وچ دربار الہی نبی پاک علیہ السلام نے ایک موقع تھے پیارے پیغمبر نے درود پاک پڑھن دی اہمیت نو اجاگر فرمایا